تے پوچھ دیاں نے میں اماں جی پتہ جے مدینے دے اندر میرے خلاف کی گل ہو رہی ہے؟ فرمایا ہاں میرا پتر سارے واقعے دا سانو علم ہے، میرے باپ صدیق نو بھی علم ہے، جی جی تیرے بابے نو بھی علم ہے۔ وہ سونے ہو تے چیخاں نکل گئیاں امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دیاں۔ باپ صدیق دوسری منزل تے بہ کے قرآن پہ پڑھ دینے، جدو بیٹی نو روندیاں ویکھے ماں کوئی چھوٹا رشتہ ہے، ماں کوئی عام ہستی ہے، وہ ماں بڑا بلند رشتہ ہے، ماں بڑی عظیم ہستی ہے، ماں بڑا قد والا رشتہ ہے، ماں بڑا پاک والا رشتہ ہے، ماں پیار والا رشتہ ہے، ماں ادب والا رشتہ ہے، ماں محبت والا رشتہ ہے، ماں احترام والا رشتہ ہے۔ بسم اللہ الرحمن الرحیم وَلَوْلَا إِذْ سَمِعْتُمُوهُ قُلْتُمْ مَا يَكُونُ لَنَا أَن نَّتَكَلَّمَ بِهَذَا سُبْحَانَكَ هَذَا بُهْتَانٌ عَظِيمٌ۔ وہ صدیقہ مصدقہ نبی کی با وفا بیوی، وہ صدیقہ مصدقہ نبی کی با وفا بیوی، مطہرہ طاہرہ حریم آشنا بیوی، ماں کہیے جسے کہیے اور ام القرآن کہیے، جس کی عظمت میں بولے رب کبریا کہیے، جس کو دلہن بنا کر محمد مصطفیٰ لائے، جس کو دلہن بنا کر محمد مصطفیٰ لائے، جس کے دلہا خود نبی الانبیاء آئے، جس کے آنسوؤں نے عرش رب کا ہلا ڈالا، اور جس کی عظمت میں کلام اللہ رب نے بنا ڈالا۔ حمد و ثنا اس خالق کائنات اللہ احکم الحاکمین واسط، درود و سلام سید الاولین والآخرین، امام اعظم امام دین جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے۔ دوستو اور عزیز ساتھیوں، سماعت فرمانے والی با پردہ با حیا اسلامی ماں اور بہنوں، اس مالک دا جتنا بھی شکریہ ادا کریے کم ہے، جس نے مینوں تہانوں دین دی نسبت نال اس ماہ سیام ماہ غفران اور با برکت با رحمت مہینے دے اندر اپنے گھر مل بیٹھن دا موقع فراہم فرمایا ہے۔ اللہ والو، ماہ رمضان المبارک دا تیسرا خطبہ جمعہ ہے۔ اسے ہی ماہ مبارک دی 17 تاریخ نو
58 ہجری بروز منگل نو محبوبہ محبوب خدا اس امت دی قاریہ حافظہ محدثہ طاہرہ مطہرہ سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہا دا یوم وفات ہے، اور اسے ہی 17 رمضان نو مسلماناں اور کافراں دے درمیان حق و باطل دا مارکا جنگ بدر بھی ہویا ہے۔ میں کوشش کراں گا کہ حسب وعدہ تہاڈے سامنے سیرت امی عائشہ رضی اللہ تعالی عنہا دی پاکیزگی، طہارت، فضائل اور او دے وچوں ساڈے واسطے جو چند اسباق نے او دے اوپر نظر ثانی کر سکاں۔ امی عائشہ رضی اللہ تعالی عنہا نبی پاک دے حرم دے اندر تیسرے درجے تے آئیاں، یعنی کہ آپ دا پہلا نکاح ام المومنین سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نال ہویا ہے، اور جنہ دے بارے جبریل نے آ کے کہا سی سونےو تہاڈی بیوی خدیجہ آ رہی ہے اور تہاڈے واسطے کھانا لے کر کے آ رہی ہے، انہوں رب دا سلام کہو، جنت دی بشارت دیو تے میں جبریل دا بھی انہوں سلام پیش کروں۔ پھر آپ دی زندگی مبارک اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دوسرا نکاح نہیں فرمایا۔ جدو آپ دنیا تو رحلت فرما گئیاں، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قول حضرت خولہ تشریف لے آئیاں رضی اللہ تعالی عنہا، آپ دی پریشانی ویکھ کے، آپ دے غم ویکھ کے، آپ نو اس ماحول چ دیکھ کے تو ماں خولہ فرمان لگیاں اللہ دے پیغمبر میرے کول دو رشتے نے، ایک رشتہ بیوہ عورت ہے مطلقہ ہے، ایک رشتہ کواری عورت ہے، تے تسی انج کیوں نہیں کر دے نکاح کر لو۔ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انہاں نال گل کرن دا حکم دیتا، تو دوسرا نکاح نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ماں سودہ رضی اللہ تعالی عنہا نال ہویا ہے۔ تیسرا نکاح نبی پاک صلی اللہ علیہ وسلم دا حضرت امی عائشہ رضی اللہ تعالی عنہا نال ہویا ہے، اور نبی پاک دی ازواج مطہرات نو اللہ رب العزت نے اے مقام اور اے شان عطا کیتا ہے۔ مینوں توانوں حکم ہے، ولیاں نو حکم ہے، صحابیاں نو حکم ہے، محدثین اور اولیاء نو حکم ہے کہ گناہ دے قریب نہیں جانا۔ گناہ نو حکم یہ ہے کہ نبی پاک دی ازواج مطہرات دے قریب نہیں جانا، اور قرآن نے اس گل نو واضح کیتا ہے۔ سنیے اللہ دا قرآن، میرے تے تہاڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل ہو رہے ہے۔ فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ وَاذْكُرْنَ مَا يُتْلَى فِي بُيُوتِكُنَّ مِنْ آيَاتِ اللَّهِ وَالْحِكْمَةِ إِنَّ اللَّهَ كَانَ لَطِيفًا خَبِيرًا۔ انما
یرید اللہ لیذہبانکم الرجس اہل البیت، فرمایا اللہ رب العزت نے فیصلہ کر لیا ہے نبی پاک دی اہل بیت ازواج مطہرات دے بارے کہ اللہ فرما رہے نے اسی توانو برائیاں اور گناہاں تو پاک کر دیتا ہے، تو آڈے جسم دے وچوں اسی برائی نو دور کر کے توانو پاکی عطا کر دیتی ہے۔ اور کون نے نبی پاک دی ازواج مطہرات؟ النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم، فرمایا اسی نبی پاک دی ازواج مطہرات نو اے حکم دیتا ہے، شان دیتی ہے، اے فضائل دیتا ہے، انہاں نو قیامت تک آنے والے مومنہ دیاں ماما بنا دیتا ہے۔ النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم، اسی نبی پاک دی ازواج نو مومنہ واسطے انہاں دیاں ماما بنا دیتا ہے، رشتہ جوڑ دیتا ہے، قیامت تک جڑے مومن نے انہاں دیاں ماما ازواج مطہرات نے، انہاں ساریاں ماما دی شان اور فضائل اور مناقب بیان کرن واسطے بڑا وقت درکار چاہید ہے۔ انشاءاللہ میں کوشش کرانگا کہ ایک ایک مادی فضائل اور سیرت دے حوالے نال چاند خطبات تو بعد ذکر کیتا جائے۔ آج سنیے میں جس امی دی شام دا ذکر کرنا چاہنا جہدے بارے جناب سیدنا انس رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، نبی پاک نے فرمایا عرب دے اندر جویں کھانیاں دے اوپر سرید نو عظمت ملی ہے، سرید کھانے نو بڑی شان تے فضائل ملے آئے، سرداری ملی ہے، کھانیاں دا سردار کھانا ہے، اس طرح ہی میری ازواج مطہرات اور قیامت تک آنے والیاں عورتاں دے اوپر اللہ نے ایشان و عظمت تے بلندی عطا کر دیتی ہے۔ فرمایا جی میں سرید کھانے نو شان اچھائے، ایویں میری عائشہ رضی اللہ تعالی عنہ دا بھی شان اچھائے۔ نہیں سمجھے غور کرنا، جناب عمر بن عاص رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، ایک دن نبی پاک دے کول آئے، آکے کہیں دینے سونے او دسو تسی دنیا دے اندر سب تو زیادہ کے دے نال پیار کر دے ہو، تواڈی وفا کے دے نالے، تواڈی محبت کے دے نالے، تواڈا پیار سب تو زیادہ کے دے نالے۔ فرمایا میں عائشہ تو صدیقہ نال پیار سب تو زیادہ کرنا، تے جناب عمر رضی اللہ تعالیٰ نو فرماندے نے سونے ہو میں عورتاں دی گل نہیں کیتی، میں تے بندیاں دے بارے پیا پوچھنا۔ آپ نے فرمایا میرے یار میں بندیاں چوی سب تو زیادہ پیار عائشہ دے باپ صدیق نال کرنا وام رضی اللہ تعالیٰ عنہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا عائشہ تیری شان وے تیرا مقام وے، جبریل آسمان تو میرے کول ایک صورت لے کے آمدہ رہا، اور صورتاں دے جبریل علیہ السلام بڑیاں لے کے آئے نے، آسمان تو 114 صورتاں قرآن دیاں بھی آئیاں نے، پر جس صورت دا ذکر میں کرنا چاہنا وہ صورت سعد والی ہے۔ فرمایا جبریل آج تو پہلے بھی تو صورتاں زمین تے لے گئے ہیں، تے بغیر کپڑے تو لے گئے ہیں، بغیر انہاں دے لحاف تو لے گئے ہیں، جبریل آج آسمان تو صورت سے لے جا تے جنت چو ریشمی کپڑا لے آ، اسی او دے چتے نو لپیٹ دئیے، او دے اندر تے نو بند کر دئیے، او دے اوپر حجاب پا دئیے، او صورت دے اوپر اسی کپڑا ڈال دئیے۔ سنو میری او ماں پہنو، آسمان تو میرا رب و رب دی تصویر زمین تے پیجن گائے، پیجن والا میرا رب بھی پا کے، لے آن والا فرشتہ جبریل بھی پا کے، جدے وال پیجی جا رہی ہو امام الانبیاء دا سینہ بھی پا کے، پر رب نے مقام اور شان اور طریقہ کی بنایا ہے، آسمان تو بھی عورت دی تصویر پیجیے تے کپڑے چ لپیٹ کے پیجی۔
کپڑے چپے لپیٹ کے بھیجیے۔ سنو میری او ماؤ پہنو، شان امی عائشہ کیا ہے، عظمت امی عائشہ چو درس کیا ہے۔ فرمایا جبریل اے تصویر لے جا، پر انو جنتی ریشمی رومال دے اندر لپیٹ کے لے جا۔ فرمایا عائشہ ایک ورا نہیں، ابن حبان دی روایت اور صحیح البخاری دا حوالہ ہے۔ فرمایا جبریل 2 مرتبہ لے کے آیا، ایک روایت کے 3 مرتبہ لے کے آیا، اور جبریل نے میرے سامنے اس تصویر نو پیش کیتا، اور نال جبریل کہہ رہا سی سونےو اے جڑی تصویر ویکھ لو، اللہ کہہ رہا ہاذہی زوجاتو کے فی دنیا والآخرہ، سونےو اے دنیا چ بھی تواڈی بیوی ہے اور آخرت چ بھی تواڈی بیوی ہے، اے بھی تواڈی بیوی ہے، اے دنیا چ بھی تواڈی بیوی ہے۔ تے عائشہ میں جدوں اس تصویر نو ویکھیا پھر میرا نکاح تیرے نال ہو گیا، تو رخصت ہو کے میرے گھر آ گئی، میں تینوں ویکھیا تے مینوں اودوں یقین ہویا او تصویر تے عائشہ تیری تصویر سی۔ تیری پاکیز کی پر نطق فطرت نے ادا کی، تجھے عظمت عطا کی، عافیت بخشی، بلندی دی، خدا لم یزل کا بارہا تجھ کو سلام آیا، مبارک ہے وہ لب امی ادب سے جن پہ تیرا نام آیا، اور صدیقہ رکھا ہے نبی نے لقب تیرا، فقط فرشی نہیں عرشی بھی کرتے ہیں ادب تیرا، ولولا اذ سمعتموہ قلتم ما یکون لنا ان نتکلم بہذا سبحانک ھذا بہتان عظیم۔ اے جنبی عائشہ رضی اللہ تعالی عنہ نبی پاک دے کول آئیاں، آپ نے فرمایا عائشہ پیاری ہے نی میری پیاری ہے عائش، ویکھو نبی پاک نو اپنی بیوی نال پیار کنا ہے، فرمایا نی میری پیاری ہے عائش، اے جبریل کھڑا ہے اور جبریل تینوں سلام پیش کر رہا ہے، اے جبریل کھڑا ہے اور تینوں سلام پیش کر رہا ہے، عائشہ تیرے اوپر جبریل سلام پیش کر رہا ہے، او کی شان دساں امی عائشہ دی جدی شان دے وچ قرآن آیا، او جدے در اقدس تے چل چل کے جبریل وی کرن سلام آیا، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ امی عائشہ رضی اللہ تعالی عنہ کون ہے؟ سنو اج گل کر دینے لوگ، اسلام بچیاں دی تعلیم نو ختم کرنے دا نام ہے۔ سنو میرا پیغام، سنو میری آواز سنو، جتھوں تک میری صدا جائے آؤ میں توانو دکھلاواں اسلام کیسا سنجیدہ مذہب ہے۔ اسلام عورت دی تعلیم نو ختم نہیں کردا، بلکہ اسلام نے عورت تو تعلیم مرداں نو بھی دلائی ہے۔ اسلام تعلیم عورتاں دا خاتمہ کرن نہیں آیا، بلکہ انہاں دی تربیت کر کے تعلیم انہاں دے ذہن اندر اتارن آیا ہے۔ میرے تے تہاڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والے ہو، آج لوگ کہندے نے ویکھو بڑی بڑی این جی اوز نے اے اسلام بچیاں نو پڑھن نہیں دیندا، اے مولوی بچیاں دی تعلیم دے خلاف نے۔ اے مولوی کون ہوندا ہے جو تعلیم تو بچی نو روکے؟ جدو امام الانبیاء دے گھر رہن والی 9 سال دی امی عائشہ رضی اللہ تعالی عنہ حافظ قرآن بھی ہے، عالم قرآن بھی ہے، محدث
قرآن بھی ہے، مفسر قرآن بھی ہے، 2200 تو زائد حدیثاں بیان کرنے والی اس امت دے سامنے میری امی عائشہ ہے، اور عمر او دی 18 برس ہے۔ 9 برس دی عمر دے اندر نبی دے کار آئیاں، 18 برس دی عمر دے اندر حافظہ بن گئی، قاریہ بن گئی، محدثہ بن گئی۔ صحابی دروازے تے کھڑے نے، امی جان دسو نبی پاک دی تعلیم دے بارے، آپ دے کر دے رہن سہن دے بارے وہ کتنی احادیث طہارت دیا بیان کرنے والی میری امی عائشہ ہے۔ اسلام نے ثابت کیتا ہے عورت دی تعلیم دا خاتمہ نہیں ہے، بلکہ عورت نو تعلیم دیتی ہے، تربیت دیتی ہے، تہذیب دیتی ہے، تمدن دیتا ہے، ثقافت دیتی ہے کہ عورت تعلیم بھی حاصل کرے، نال نال چار دیواری چ رہنا بھی حاصل کرے۔ عورت تعلیم بھی حاصل کرے، اپنے اوپر پردے نو بھی لازم کرے۔ اسلام عورت دی تعلیم دا منکر اور باغی نہیں ہے، بلکہ سنجیدہ اور اعلیٰ تعلیم عورت نو دیتی ہی اسلام نے ہے۔ اور کیسی تعلیم دیتی ہے میرے تے تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے بڑے بڑے کبائر صحابہ انج امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کو لایا کر دے اور آ کے علم حاصل کریا کر دے، آ کے دین حاصل کریا کر دے، آ کے حدیث نبوی دا علم سمیٹیا کر دے اور اپنے سینے چھتاریا کر دے۔ کون امی عائشہ؟ انما یرید اللہ لیذہبانکم الرجس اہل البیت۔ ایک گل کرنی چھڑ دیو، ایک گل کہنی چھڑ دیو کہ اسلام والے بچیانو تعلیم نہیں دین دے، نہیں سونے ہو۔ اسی ثابت کیتا ہے جس بندے نے روح زمین تے تعلیم نو عام کیتا ہے، او دے کر دے اندر ہی او خاتون موجود ہے جن نے سب تو زیادہ سمت دے اندر نبی دا علم لٹایا ہے، علم دی تعلیم نو عام کیتا ہے۔ کون امی عائشہ رضی اللہ تعالی عنہ نبی پاک جدو بھی غزوات تے جایا کر دے اپنی ازواج مطہرات دے اندر قرآن اندازی کریا کر دے، جے دے نام دا قرآن نکل دا آپ اس اپنی اہلیانو ام المومنین نو نال لے جایا کر دے۔ غزوہ بنی مستلق دے اندر نبی پاک نے جان دا ارادہ فرمایا، قرآن امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے نام دا نکلیا، نبی پاک رنگ تے چلے گئے۔ وہ ایک ایسی امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ قرآن دے کاریاں چ ویکھو گے تو انو کاریاں نظر آئے گی، حافظہ چ ویکھو گے حافظہ نظر آئے گی، حدیث مصطفیٰ دے محدثین چ ویکھو گے تو انو محدثہ نظر آئے گی، پاکاں چ ویکھو گے تو انو طاہرہ نظر آئے گی، سچیاں چ ویکھو گے تو انو صدیقہ نظر آئے گی، نبی دی ازواج چ ویکھو گے انو نبی دی پیاری تے لاڈلی بیوی عائشہ اور حمیرہ نظر آئے گی۔ اگر تسی نبی دے حرم چ ویکھو گے تو انو صدیقہ نظر آئے گی، اور نبی دے نال تسی جہاد چ ویکھو گے اے مجاہدہ تو انو نظر آئے گی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اللہ نے فتح عطا کر دیتی، بڑا مال بھی ملیا۔ نبی پاک چند دنوں تو بعد ہی مدینے وال واپسی دا سفر شروع کر لیا۔ ایک مقام تے آ کے نبی پاک نے پراؤ ڈالیا، آدھی قراب دا وقت ہے، ماں جی فرماندیاں نے میں قضائے حاجت واسطے تھوڑا دور چلی گئی، جدو میں واپس قافلے دے اندر اپنی جگہ تے آئی نا، میں اپنے گلے چے ہاتھ لایا تے گلے دے اندر میں نو اپنا ہار نظر نہ آیا۔ او ہار جو میں اپنی پہن کو لو مانگ کے لے کے گئی سا، میں نو فکرہ پہ گئیاں، ہار نو تلاش کر دی میں اسی جگہ تے دوبارہ چلی گئی، ہار مل گیا، پر جدو میں واپس آئی تے تو قافلہ کوچ کر چکے آسی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے قافلے نو چلن دا حکم دے دیتا، ہودج اٹھا کے اٹھتے رکھ دیتا گیا تے ماں جی آ کے اس مقام تے بیٹھیاں۔ جدو اگے جا کے پتا چلیا کہ اما عائشہ رضی اللہ تعالی عنہ تے نالی قافلے دے کوئی نہیں، نبی پاک نے مدینے تو پہلا ہی پڑاؤ ڈال لیا تے جناب صفوان عرب دا پرانا رواج سی، جدو قافلے چلیا کر دے پیچھے ایک ایک بندہ سیانا چلیا کر دا، قافلے چو رہ جان والی چیز نو سمیٹ دا رہندا،
اور اٹھا کے قافلے نال ملا دیندا تے جناب صفوان رضی اللہ تعالیٰ عنہ نے ماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نو ویکھیا ہویا سی پردے دی آیت نازل ہون تو پہلا ہن پردے دی آیت نازل ہو گئی سی تے اماں جی چادر لے کے اس مقام تے لیٹیاں ہوئیاں نے تے جناب صفوان آئے او میرے نوجوانوں او میرے پیارے او میرے ویرے او اپنی تربیت تے اصلاح دی ضرورت ہے تے توجہ میرے ول کرے آجے جدو غیر محرم عورت نو ویکھی دے او دو سیٹیاں نہیں ماری دیاں جدو غیر محرم عورت نو ویکھی دے ادو عجیب عجیب نام لے کے نہیں پکاری دا جدو غیر محرم عورت نو ویکھی دے فکرے نہیں کسی دے او دے وال ٹک ٹکیاں نہیں لگائی دیاں ایک مومن دا کردار کی ہوندا ہے ایک نیک سالے نوجوان دا کردار کی ہوندا ہے جناب صفوان پچھوں آئے نے امی عائشہ رضی اللہ تعالی عنہ نو ویکھیا تے دوروں ہی پڑھنا شروع کر دیتا انا للہ و انا الیہ راجعون اما جان فرماندیاں نے میں پورے سفر دے اندر صفوان دی اس آواز تو علاوہ کوئی آواز نہیں سنی میں جدو پہچان گئی اے آواز تے صفوان دی آواز ہے تے میں جلدی نال بیٹھی اور سب تو پہلے میں اپنا چہرہ ڈھانپ لیا میری یو ماں پہنو جدو غیر محرم نظر آ جائے نا فیصلہ اے وے شان اے وے مقام اے وے طریقہ اے وے سیرت اے وے رواج اور ثقافت اور تمدن دا نام ہے کہ عورت اپنا چہرہ ڈھانپ لوے ماں جی فرماندیاں نے میں چہرہ ڈھانپ لیا اور میں صحیح ہو کے چادر لے کے بیٹھ گئی میرے قریب کر کے صفوان نے اپنا اونٹ بٹھا دیتا میں اس اونٹ دے اوپر سوار ہو گئی دن چڑھ گیا جدو دوپہر چڑھی تے سورج چڑھیا نا اسی جا اس قافلے نال ملے جیڑا قافلہ ساڑھے انتظار دے اندر نبی پاک نے بٹھایا ہویا سی منافقین بھی موجود سن انہوں نے جملے کسنے شروع کر دیتے انہوں نے آوازاں کسنیاں شروع کر دیتیاں انج تو انو سمجھ نہیں آئے گی میں تو انو قریب تو گل سمجھانا جدو دو میاں بیوی لڑ دینے نا تے آنڈ گوانڈو آوازاں اٹھ دیاں نے پھر او بھی آ کے وچ مزے لیں دینے گلاں دے جڑے کدی تواڈے خیر خواہ نہیں ہوئے جدو کدی بھی تواڈے ہمدرد نہیں ہوئے جڑے تواڈے گڑن مرن سڑن چ خوش نے اجو بھی تواڈے ہمدرد ظاہری توانو بنے نظر آن گے اور چھوکا چرستیاں تے تبصرے ہوندے تسی ویندے ہو برادریاں خانداناں دے اندر لوگ تبصرے کردے نے کوئی بیوی نو قصوروار کہندا ہے کوئی مرد نو قصوروار کہندا ہے کوئی او دی ماں نو قصوروار کہندا ہے کوئی او دے باپ دے اوپر الفاظاں کسدا ہے کوئی او دے پراواں دے اوپر الفاظاں کسدا ہے اوے سونےو پوچھو اس باپ نو کریو جیدی بیٹی دکھی ہوندی ہے نبی پاک دے قافلے دے نال امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ شامل ہوئیاں تے منافقین مدینہ نے عبداللہ بن ابی اور دی ساری آل نے جدو الفاظاں کسنیاں شروع کیتیاں کہ پیچھے کیوں رہ گئیاں نعوذ باللہ انہوں نے بڑیاں بڑیاں گلاں کیتیاں تے نبی پاک کا مدینہ تشریف لے آئے امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بھی مدینے آ گئیاں فرماندیاں نے میں آئی تے میں نو بخار ہو گیا طبیعت بڑی خراب ہو گئی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے حجرے چاہندے جدو اگے میں کدی بیمار ہوندی نبی پاک میرے کول بہ جاندے میرے حال حوال پوچھ دے اج حالات بدلے نے نبی پاک آندے تے پوچھ دے بیمار دا کی حال ہے میں 10 دن دی آپ چلے جاندے اگلے دن ہوندے پوچھ دے بیمار دا کی حال ہے میں 10 دی تے آپ چلے جاندے مینوں سمجھ نہ آئی رویہ کیوں بدلے آئے انداز کیوں بدلے آئے محبت کیوں بدلی ہے پیار کیوں بدلے آئے کئی دن گزرن تو بعد میری طبیعت کچھ ٹھیک ہوئی ہے تے میں مستہ دے نال انج باہر نکلی اینا دا نام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ اے نبی جناب صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی خالہ زاد سالی بھی لگ دی ہے ماں رومان دی خالہ زاد پہن بھی ہے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی خالہ دی بیٹی بھی ہے تے مستہ جدو نال چلیاں نا تے 2-3 مرتبہ پاؤں سلپ ہویا گرن نگیاں تے فرماندیاں نے حالانکہ مستہ ہلاک ہو جائے مستہ تے امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے نہیں مستہ کیوں میرے ویر مستہ دے بارے گلاں کرنی ہے مستہ ہوئے جو بدر دے اندر شامل ہویا ہے تے
اللہ نے فرمایا او بدریو اج تو بعد کوئی نیکی نہ کرو تے تواڈے تے جنت واجب ہے. مستہ تے انہاں دے وچ شامل ہوندا ہے. تے ماں مستہ فرمان لگیاں نی میری پولی عائشہ تینوں پتہ ہی نہیں مدینے دے اندر تیرے بارے کی چمگوئیاں ہو رہیاں نے. ایسا طوفان بدتمیزی عبداللہ بن ابی اور منافقین نے کھڑا کیتا ہویا ہے تے مستہ بھی انہاں چ شامل ہو گیا ہے. تے ماں جی کر آئیاں فرماندیاں نے ساری رات روندیاں گزر گئی. صبح نبی پاک آئے. میں پوچھے اللہ دے پیغمبر میں اپنے بابے دے گھر چلی جاواں. نبی پاک صلی اللہ علیہ وسلم تو اگے جدوں بھی میں پوچھنا آپ نے فرمانا کوئی گل نہیں ایسا پھر چلے جاواں گے کٹھے چلے جاواں گے چکر لائے آواں گے ہن نہ جاؤ تسی ٹھہر جاؤ. جدوں میں اج پوچھیا تے نبی پاک فرماندے عائشہ کوئی نہیں تسی اپنے بابا دے گھر چلے جاؤ. تے میرے دل دے اندر اور گل پختہ ہو گئی تے میں جدوں اپنے بابا صدیق دے گھر پہنچیاں تے ماں رومان نو ملی تے میں اپنی ماں دے سینے لگ کے رو پئی. وہ دکھی بیٹی دا ایک کوئی آسرا او دی ماں دی گود ہویا کر دیئے. دکھی بیٹی دا ایک کو سہارا او دی ماں دا سینہ ہویا کر دائے. انہوں دکھڑے سنان واسطے ماں دی گود میسر ہوئے. او دے دکھڑے سارے اتھے ہی ڈول جاندے نے. امی عائشہ رضی اللہ تعالی عنہ جدو ماں رومان نو ملیاں تے رونا شروع کر دیتا. رو رہیاں نے تے پوچھ دیاں نے میں اماں جی پتا جے مدینے دے اندر میرے خلاف کی گل ہو رہی ہے. فرمایا ہاں میرا پتر سارے واقعے دا سانو علم ہے. میرے باپ صدیق نو بھی علم ہے. جی جی تیرے بابے نو بھی علم ہے. وہ سونے ہو تے چیخاں نکل گئیاں امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دیاں. باپ صدیق دوسری منزل تے بہ کے قرآن پہ پڑھ دینے. جدو بیٹی نو روندیاں ویکھے آنا تے جناب ابو بکر صدیق نیچے آئے اور اپنے بیٹے نو سینے نہ لایا اور حوصلے دے رہے نے. او میرا پتر کوئی گل نہیں اگر گناہ نہیں ہویا تے اللہ خیر کر دے گا. تو حوصلے کر اللہ مدد کرے گا. رو رہے نے آنسو بہا رہے نے اور پوچھیا میرا پتر کی میں آئے ہو. دسیا میں جنج نبی پاک تو پوچھ کے آئی ہاں. نال ہی کہہ دیتا میری بیٹی عائشہ مینوں تیرا خم بڑا ہے تیری حالت میرے کولوں پوچھی نہیں جاندی. اللہ نہ دکھاوے دکھ کسے نو تیاں دے پوچھو نہ کولوں یار دکھی جیڑے جیاں دے کر دے ماپے آندے پرونیاں نے ہندیاں تیاں کر ماپے آندے رحمتاں نے ہندیاں تیاں کر ماپے آندے رحمتاں نے ہندیاں. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اے پیاری تے لاڈلی بی بی ام المومنین انہاں قدمہ تے واپس آ گئیاں. ایک مہینہ گزر گیا. نبی پاک ایک مہینے تو بعد آئے نے تے نبی پاک او یار کسے شوہر نو اتنا ذلیل نہ کرے آجے کہ وہ اپنے گھر دے بارے دکھی ہو جاوے. کسے باپ دا سینہ اتنا زخمی نہ کرے آجے کہ وہ اپنی بیٹی توانو دے کے آپ ہی غریب قبرہ جو پہنچ جاوے. نبی پاک انج مسجد چاہے آپ نے آ کے خطبہ ارشاد فرمایا. آپ پوچھ دینے میرے صحابہ دسو میرے اہل و عیال دے بارے دسو میرے گھر دے بارے. نبی پاک صحابہ تو رائے لے رہے نے بڑی بڑی راواں پیش ہوئیاں. جناب عمر فرماندے نے رضی اللہ تعالیٰ نو سونیو ایک سوال کرنا چاہواں گا. اے کم ہوندا ہے ایک چنگے یار دا اے گل ہوندی ہے گھر وسان والے بندیاں دی. انہاں نو ساتھی کہندے نے انہاں نو پنچایتی کہندے نے انہاں نو خاندان دا وڈیرا کہندے نے انہاں نو ہمدرد کہندے نے انہاں نو درد دل رکھن والا انسان کہندے نے. جناب عمر کھڑے ہوئے رضی اللہ تعالیٰ نو فرماندے نے سونیو ایک گل میں نو دسو نا تو آڈا نکاح عائشہ نال کدے مرضی نہ لویا ہے تساں فرمایا ہے کہ رب نے کیتا ہے. فرمایا عمر رب دی مرضی نال نکاح ہویا ہے. فرمایا پھر مطمئن ہو جاؤ پھر پریشانی سینے چو کٹ دیو پھر دل چو غم کٹ دیو. عمر کیوں کٹ دے ہاں پورا مدینہ چیمگویاں کر رہا ہے منافقین دیاں للکاراں میرے گھر تک پہنچ گئیاں نے. فرمایا سونے ہو جیڑا رب گلیس تے گندی مکہ
مکھی تواڈے بستر تے نہیں بہن دیندا او گندی عورت تواڈے بستر تے کیویں رہن دے گا سونے او گل سمجھ آ گئی یہ گل ایویں بہتانی ہے الزامی ہے اس زبان دی چبر زبانی ہے تسی پریشان نہ ہوو نبی پاک اپنے گھر چلے گئے ماں عائشہ دی خادم ہے جناب سیدہ بریرہ آپ نے بریرہ تو پوچھیا بریرہ دسے نا تو عائشہ نو کنج دا پایا ہے تے بریرہ فرماندیاں نے سونے او دے چ بڑیاں خوبیاں نے کوئی کمی ہے جدو آٹا گن دیئے تے سو جاندی ہے بکری آ کے آٹا کھا جاندی ہے نبی پاک نے بڑیاں اپنے اہل و عیال کولوں بھی گوائیاں لئیاں اور نبی پاک اپنی بیوی دے حجرے چاہے نے کول باپ صدیق بھی بیٹھا ہے ماں رومان بھی بیٹھی ہے تے ماں جی عائشہ فرماندیاں نے ایک انصاریہ عورت بھی میرے کول بیٹھی ہے تے نبی پاک آ کے میرے کول بہ گئے تے نبی پاک کہندے نے عائشہ اگر کوئی غلطی ہو گئی ہے اگر کوئی کمی ہو گئی ہے تے عائشہ رب تو معافی مانگ لے میرا رب معاف کر دے گا تے ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے سونے ہو جو تسی کہہ رہے ہو او تے میں کیتا کوئی نہیں جو تسی چاہندے ہو او تے میرے کولو ہویا کوئی نہیں اگر میں صفائی پیش کراں گی مننا تسی کوئی نہیں میرا حال او ہو گیا تواڈی اس گل تو بعد جو جناب یوسف علیہ السلام دے بابے یعقوب دا ہویا سی ماں جی فرماندیاں نے مینوں نام ہی جناب یعقوب علیہ السلام دا غم دی وجہ تو پل گیا میرے سے نے چینا آیا بھائی آئے نے نا تے آکے کہندے نے وجاہو اباہم عشائی ابکون روندے آئے نے اور باپ دے سامنے کرتا پیش کر دیتا ہے کہندے نے تسا کہو بگیاڑا کھادا تے یوسف بدر منیرہ کیوں کر رہے آئے کرتا سلامت تے کیوں نہیں ہویا لیرا او بگیاڑ تواڈے نالو تے نکلیا عجب سیانا کرتے دا او بے ادب نہ ہویا تے یوسف کھا گیا سارا انج پترا نو ویکھیا کہن لگے او پترو میرے بیٹے نو میرے تو جدا کر کے آئے ہو او بیٹے ہو میں تواڈے تے کی الزام لاواں او بیٹے ہو میں تواڈے اوپر کی کیس کراں او میرے پترو میرا پتر ہی میرے تو جدا کر کے تے میرے سامنے جھوٹیاں کہانیاں پیش کر رہے ہو میں بابے یعقوب دا صبر ہی ہے کہ تواڈے اوپر ہن میں کی کراں ادھر بھی بیٹے نے تے جیڑا دور ہویا او بھی بیٹا ہے بندے نو فرق کرنا مشکل ہو جاندا ہے صبر مشکل ہو جاندا ہے انہاں چ ونڈ کرنی مشکل ہو جاندی ہے تے جناب امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بھی فرماندیاں نے سونے ہو میں تانوں کی جواب دیاں میں تواڈے سامنے کیڑی گل رکھاں ہن تے میرا فیصلہ اپنے اللہ دی عدالت چ رکھ دیتا ہے تے ماں جی فرماندیاں نے میں کروٹ لئی پھر رونا شروع کر دیتا اچانک میں ویکھیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا سر انج چکیا ہویا ہے وہی دی علامت ہوئی ہے میں کہا وہی آسمان تو آئی ہے تے میں ویندی رہی نبی پاک تے جدو وہی دا وقت ختم ہویا آپ فرماندے نے عائشہ خوش ہو جا اللہ نے آسمان تو تیری گواہی اور بشارت اور پاک دامنی پیش کر دیتی اور سونے ہو میں پیغام دینا چاہواں گا ماں تے الزام نہیں لائی دا سنو میرے پیارے ہو میرے یارو ماں تے الزام نہیں لائی دا ماں تے گلہ نہیں کری دیاں ماں عظیم ہستی ہے ماں پاک دامن شخصیت ہے ماں ایسا عجیب مجسمہ ہے ماں ایک عظیم ہستی ہے جدی گواہی آسمان تو رب دیندہ ہے روح زمین تے واحد ماں ہے جدی شان دے اندر اللہ نے آسمان تو قرآن اتاریا آج دی ہر عورت دے سر دے اوپر کاٹن تے لون تے پلچھی دا دوپٹہ ہے ماں عظیم ہستی ہے امی عائشہ دے سر دے اوپر سورہ نور دی 18 آیتاں دا دوپٹہ پا دیتا
اوے ماں نال پیار کری دے، ماں نال محبت کری دیئے، ماں نال لڑائی عام بھی گل ماں دی سن لو نا، وہ سونے ہو جدو ٹاکرا ماں نال ہو جاوے زبان بند کر لئی دیئے، نظران چکا لئی دیاں نے، ماں نو جھوٹا کرن دیاں گواہیاں نہیں لبی دیاں، ماں نو عدالت چ کھڑا کرن واسطے ارد گرد زور نہیں لائی دا، بلکہ ماں او عظیم ہستی ہے جے دے بارے آسمان تو قرآن اتر جاندہ ہے، آسمان تو رب بول اٹھ دینے، نہیں سمجھے نا، انج سمجھو ایک ماں ہو رہی ہے، انج معاشرے دے سامنے آئی ہے، گود دے اندر انہیں بیٹا اٹھایا ہویا ہے، اور اے او ماں ہے جیدہ نکاح بھی نہیں ہویا، کوئی خامد نل نکاح نہیں ہویا، مرد نل نکاح تے جناب مریم صدیقہ انج قوم دے سامنے پیش ہوئیاں نے، تے قوم کہہ رہی ہے اے مریم تیرا باپ انج دا نہیں سی، تیری ماں انج دی نہیں سی، تیرا خالو انج دا نہیں سی، تو کی چن چاڑ دیتا ہے۔ جدو ماں دے اوپر الزام لگا، جدو ماں دے دامن اور پاک تطہیر نو ہاتھ پہ آنا، اللہ فرماندے نے او میرے عیسیٰ علیہ السلام شیر خار بچہ ہے، بولو میرے عیسیٰ، اللہ شیر خار بچے نہیں بول دے، فرمایا جدو گل ماں دی پاک دامنی دی ہوئے اسی گوچ پہ بچے بلا دینے۔ ماں کوئی عظیم چھوٹا رشتہ ہے، ماں کوئی چھوٹا رشتہ ہے، ماں کوئی عام ہستی ہے، وہ ماں بڑا بلند رشتہ ہے، ماں بڑی عظیم ہستی ہے، ماں بڑا قد والا رشتہ ہے، ماں بڑا پاک والا رشتہ ہے، ماں پیار والا رشتہ ہے، ماں ادب والا رشتہ ہے، ماں محبت والا رشتہ ہے، ماں احترام والا رشتہ ہے۔ انی عبداللہ آتانی الکتابہ، وہ میری ماں وال گلہ کرنے والے ہو، وہ جملے کسن والے ہو، وہ دی پاک چدر تے ہاتھ پان والے ہو، میرے وال متوجہ ہو وہ نا۔ انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکن اینما کنت واوصانی بالصلاة والزکاة ما دمت حیا وبرم بوالدتی ولم یجعلنی جبارا شقیا۔ ماں تے جملے کسن آلے ہو، شیر خار بچہ بولیا، میری ماں مریم صدیقہ پاک ہے، میں کونا میں اللہ دا بندہ تے نبی اور کتاب لے کے آیا، میری ماں پاک ہے، اے بھی امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ۔ جدو نبی پاک نے فرمایا نا ابشر یا عائشہ، عائشہ خوش ہو جا، اللہ نے آسمان تو تیری پاک دامنی دی بشارت بھیجی ہے۔ تے ماں ام رومان کہہ لگی عائشہ اٹھ نبی پاک دا شکریہ ادا کر لے۔ تے امی عائشہ رضی اللہ تعالیٰ نہ فرما دیا نے سونی اماں جان میں نبی پاک دا شکریہ کیوں ادا کراں، میں تے اپنے اللہ دا شکریہ ادا کرانگی جس اللہ نے فرمایا وَلَوْلَا إِذْ سَمِعْتُمُوهُ قُلْتُمْ مَا يَكُونُ لَنَا أَن نَّتَكَلَّمَ بِهَذَا سُبْحَانَكَ هَذَا بُهْتَانٌ عَظِيمٌ۔ ان الذين يرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا في الدنيا والآخرة، لعنوا بدکارو لعنوا پھٹکارا تواڈے تے پیندیاں رہن، او عائشہ تے الزام لان والے او لعنوا في الدنيا والآخرة ولهم عذاب عظیم۔ الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم۔
فرمایا لوئنو فی الدنیا والآخرہ، لانتی ہے جیڑا ماں تے الزام لاندہ ہے، دنیا چ بھی لانتی ہے، آخرت چ بھی لانتی ہے۔ سورے نہ لگ کے ماں تے الزام لاندہ ہے کون ہے؟ سبق ملے اس آیت چوں، اللہ نے آیتہ تے معاشہ دی شان اور تطہیر چتاریاں نے، بچہ نہیں بلایا، خود رب بولے ہے، شان اور عظمت دیتی ہے، پر قیامت تک دے لوگاں نو پیغام دیتا ہے کہ ماں دا بے ادب، ماں دا گستاخ اور ماں باپ دی بے حرمتی کرنے والا لوئنو فی الدنیا والآخرہ۔ دنیا چ کون ہے؟ دنیا چ کون ہے؟ تسی لڑے پھر دے بول دے نہیں، ماں باپ دا گستاخ دنیا چ کون ہے؟ آخرت چ کون ہے؟ نمازاں پڑھے پھر بھی کون ہے؟ تہجداں پڑھے پھر بھی کون ہے؟ روزے رکھے رکھواوے پھر بھی کون ہے؟ لیلۃ القدر سجدے چ پیا رہے پھر بھی کون ہے؟ قرآن ہر وقت زبان تے رکھے پھر بھی کون ہے؟ عبداللہ بن ابی نبی پاک دا ممبر پکڑ کے کیا کردہ سی لوگوں، نبی بھی سچا ہے، بات بھی سچی ہے، مر گیا ہے، ماں دا گستاخ سی مریا، نبی پاک نے اپنا جبہ بھی دیتا، یہ دے منہ دے اندر اپنا لواب بھی ڈالیا، تے میرے پیغمبر دا جنازہ پڑھان واسطے کھڑے ہو گئے۔ واہ عمر، تیری عظمت تو قربان جاواں، تیری شان تو قربان جاواں، تیرے تو جدوں بھی کوئی سڑے ہے ماں دا گستاخ ہی سڑیا ہے، تیرے تو جدوں بھی کوئی دور ہویا ہے تے ماں دا بے ادب ہی ہویا ہے، تے نبی پاک دا پلہ پکڑ لیا جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ نے، سونے ماں عائشہ دا گستاخ ہے، اے دا جنازہ نہ پڑھایا جے، اے دے جنازے چ نہ جایا جے۔ فرمایا کوئی گل نہیں عمر، گستاخیاں او دا فعل سی، اسی ہری سنا لئی گما، رحم کرنا ساڈا حق ہے، رحم کرنا ساڈا شرف ہے، محبتاں بانٹنا تے ساڈا فریضہ ہے۔ فرمایا سونے ہو میں تے تانوں روکاں گا، بلکہ تسی نبی ہو، پھر تواڈے اگے سیتے نہیں ہوندی۔ نبی پاک کھڑے ہو گئے، جنازہ شروع ہو گیا، جدو بے ادب ماں دے گستاخ واسطے نبی پاک نے دعاواں پڑھنیاں شروع کیتیاں ہون گیاں۔ میں خطابت دے ذوق چ کہہ رہا، میرے رب نے کی فرمایا، استغفر لہم او لا تستغفر لہم ان تستغفر لہم 70 مرہ۔ سونےو جیڑا ماں دا گستاخ ہے، جیڑا میری عائشہ دا گستاخ ہے، اے دا جنازہ 70 مرتبہ پڑھاؤ، اس تو بھی زیادہ پڑھاؤ، تواڈا پڑھایا جنازہ پھر بھی جائے گا جہنم چ۔ سبق اور درس ہے، اس آیت دے اندر بھی اللہ نے ماں عائشہ دا نام نہیں لیا، پر او دے گستاخ واسطے آیت اتاری، سبق اور درس دیتا ہے۔ استغفر لہم او لا تستغفر لہم ان تستغفر لہم 70 مرہ۔ امام الانبیاء، نبیاں دی امامت کرنے والا نبی بھی 70 یا 70 تو زیادہ مرتبہ جنازہ پڑھائے، ماں دا گستاخ ایسا لانتی اور دوست کی ہے، انہوں رب معاف کردہ، او دی بخشش ہونی، او دی بخشش ہونی۔ جیڑا ماں باپ دا گستاخ ہے، اوہ سونے او ماپے بھی کوئی لڑن والی ہستی ہے، لڑن واسطے کوئی ماپے آنا کری دے، ماں باپ دے ہتھی پئی دے، اوہ ماں باپ دے بارے تے قرآن کہہ رہے ہیں وَقَضَىٰ رَبُّكَ اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا۔ میں دسیا سی کہ آئندہ جمعہ سیرت امی عائشہ اور عظمت والدین تے ہوئے گا، سن لو آخری گلاں تے میں بات مقامہ۔ وَقَضَىٰ رَبُّكَ اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا اما یبلغن
امدا گل کی برا احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما. ساریاں گلاں چھڈو، اس گل دی گل کر کے گل مکا دینے آ. اف ولا تنہرہما، ماں باپ اگے قرآن کہندا ہے اف نہیں کرنی، لڑنا تے بڑے دور دی گل. میں تھوڑا اضافہ کر رہا ہاں، اف بھی نہیں کرنی تے ماں باپ تے تبصرہ بھی نہیں کرنا. کی کرنا ہے؟ میں جنے دبئی ہونا، سعودیہ ہونا، باہرلے ملک ہونا، آؤٹ آف کنٹری ہونا. خیر ہے ابا جی تمہیں پتہ سادہ بندہ ہے میرا ابا. میرا ابا کون ہے؟ میرا ابا کون ہے؟ سادہ بندہ ہے میرا ابا. پتہ ہی نہیں انہوں، علم ہی نہیں ہو دے کول، تعلیم ہی نہیں ہو دے کول. وہ چنگا سادہ ہے جنہیں تینوں پال پال کے جوان کر چھڑے. وہ سادہ ہے جنہیں محنتاں کر کے تیرے پیٹ اندر تناور جوانی دا زور پا چھڑے ہے. اے میرا ابا باپ تے تبصرے نہیں کری دے. اے نے آپ بھی ساری عمر کچھ نہیں کیتا ہے تے اساں کچھ کیتا ہے. میں سجنا سونے کوٹھیاں بھی تو بنائیاں، دکاناں بھی تو بنائیاں، کاروبار بھی تیری وجہ تو ہے، پیسہ بھی تیری وجہ تو ہے، گڈی تے دولتاں بھی تیری وجہ تو نے. پر ایک گل ذہن چ رکھ، تو اپنے باپ دی وجہ تو ہے، تو زمانے تے اپنے باپ دی وجہ تو اف ولا تنہرہما. اف بھی نہیں کرنی، ماں باپ تے تبصرہ بھی نہیں کرنا، ماں باپ دے اوپر جرا بھی نہیں کرنی، ماں باپ دے اوپر بحث بھی نہیں کرنی، ماں باپ دے اوپر الفاظ بھی نہیں کسنے. واخفض لہما جناح الذل من الرحمہ. اور قرآن کہندا ہے پیار کرنا ہے، رحمت کرنی ہے، شفقت کرنی ہے، محبت کرنی ہے. کیویں کرنی ہے؟ ادھر تواڈے بیوی کھڑی ہووے، ادھر ماں کھڑی ہووے، ادھر بچے کھڑے ہون، ادھر باپ کھڑا ہووے، وچکار تو کھلوتا ہووے. تیری رحمت کدھر ہوئے گی؟ بچیاں وال نہیں نہیں. تیرا پیار زیادہ کدھر ہوئے گا؟ بیوی وال نہیں نہیں. تیرا حق کی ہے واخفض لہما جناح الذل من الرحمہ. وہ تیری رحمت باپ وال ہونی چاہیے، تیری شفقت باپ وال ہونی چاہیے، تیرا پیار اماں نال ہونا چاہیے. اس پیار دی دعوت قرآن نے دیتی ہے. واخفض لہما جناح الذل من الرحمہ وقل رب ارحمہما کما ربیانی صغیرا. فرمایا ماں باپ واسطے کرنا کی ہے؟ کی کرنا ہے؟ ماپیاں واسطے دعا کرنی ہے. کی کرنا ہے؟ تے کئیاں نو قبرستان لے جاؤ نا، بچال تیرے باپ دی قبر تے فاتحہ ہی پڑھ لئیے، او پھر کہندے اے بس ایتھے ہی سی، ایتھے ہی سی، ایتھے ہی سی، ایتھے ہی سی، اینا قبراں جی سی، بس اینا قبراں جی کو ٹیری سی. او سونے جدوں سکول دی چھٹی ہوندی ہے، ایج بچیاں دی ایک ہوندی ہے، قد بھی بچیاں دے تقریباً برابر ہوندے نے، یونیفارم بھی انہاں دا ایک ہوندا ہے، جرسی بھی انہاں دی ایک ہوندی ہے، ٹائی بھی انہاں دی ایک ہوندی ہے، پینٹ بھی انہاں دی ایک ہوندی ہے، انہاں دا جوتا بھی ایک ہوندا ہے. اور وہ بچے جدوں سارے سکول چوں کٹھے باہر نکل دینے، تیرا باپ کھلوتا کہہ دیندا ہے او جو آخر تے پیا ہوندا ہے، او جو وچکار کھلوتا ہے، او میرا پتر ہے، تو قبرستان ٹر جاویں تینوں قبر ہی نہیں لبدی. پیار ویکھ ماں باپ دا. تو ہزاراں چ کھلوتا ہوویں تے ماں تینوں پہچان لوے، تو لکھاں چ کھلوتا ہوویں باپ تینوں پہچان لوے، تو سینکڑوں لوگاں چ کھلوتا ہوویں تیرا باپ تیری کانڈ تو تینوں پہچان لوے، تیری گردن تو تینوں پہچان لوے، تیری اکھاں تو تینوں پہچان لوے، تیری انگلیاں تو تینوں پہچان لوے. اج تو دنیا چ اتنا مگن ہویا ہے تینوں باپ دی قبر ہی نہیں پہچانی جاندی. واخفض لہما جناح الذل من الرحمہ وقل رب ارحمہما کما ربیانی صغیرا. دعا کریا کر ماں باپ واسطے. ماں باپ نے جنت دوویں پاک نبی فرما گئے، خدمت کیتی جنہ
जन्नतां पा गए, माँ बाप ने जन्नत दोवें पाक नबी फरमा गए। जींदियां नाल वफावां कर ले, जींदियां नाल वफावां कर ले, मरन तो बाद दुआवां कर ले, रो रो अर्ज सदावां कर ले। ओए सोनिया रब सामने माँ बाप वास्ते दुआवां करी दियां ने, खैर मंगी दी है। दुनिया दे ऊपर अल्लाह ने जिन्हां हस्तियां दी ततहीर और पाक दामनी दी गवाही दी है, वो माँ हसीयत माँ है, बाहसीयत माँ दा लकब है, ज़ात माँ दी है। और उन्हां मावां दे विचों जिहदी शान और मुकाम नू बुलंद कीता है, वो उम्मुल मोमिनीन सैयदा अम्मी आयशा रज़ी अल्लाह तआला अन्हा फरमाया कर दियां सन, मेरा और आम औरतां दा फ़र्क अल्लाह ने ये कीता है, मेरा ठिकाना भी जन्नत बनाया है। माँ बैना बैती व मिंबरी रौज़तुम मिन रियासिल जन्ना, मेरा हुजरा भी जन्नत बनाया है, मेरा घर भी जन्नत बनाया है, मैनू जोजा भी इमामुल अंबिया दी महबूबा बनाया है। दुनिया और आखरत दे अंदर तमाम खवातीन और अज़वाज चो मैनू एजाज़ दिता है कि मैं नबी पाक दी बीवी हाँ, और नबी पाक दी अहलिया मोहतरमा उम्मुल मोमिनीन अम्मी आयशा फरमाया कर दियाँ, सहाबियाँ चो मेरा बाप सिद्दीक सब तो ज़्यादा शान वाला है, नबियाँ चो मेरा शोहर इमामुल अंबिया शान वाला है। ये मुकाम है, शान है, ये अज़मत है। माँ आयशा रज़ी अल्लाह ताला अन्हा दी अल्लाह ने ततहीर दी, पाक दामनी दी चादर पा के सूरह नूर च 18 आयता नाज़िल करके फरमाया है, आयशा रज़ी अल्लाह ताला अन्हा शान वाली औरत है, अज़मत वाली औरत है, मुकाम वाली औरत है। अल्लाह दे कोलों दुआ है, अल्लाह पाक साडे और सानू और साडे बच्चियां नू नबी पाक दी अहले बैत दा मुहिब बनाए, प्यार करने वाला बनाए, असहाबे रसूल दा परवाना और दीवाना बनाए। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाह।